اج دا اے عظیم الشان درس قرآن محترم جناب حضرت مولانا قاری محمد افضل محمدی صاحب حافظہ اللہ تعالی انہاں دی محنت اور کوشش اور جماعتی احباب دی محنت اللہ تعالی ساڈے اج دے اس پروگرام نو ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ میرے تو قبل محترم جناب قاری محمد الیاس محمدی صاحب انہوں نے ماشاءاللہ بڑا ہی جاندار اور شاندار خطاب فرمایا ہے، اور میرے تو بعد انشاءاللہ خطیب پاکستان محبوب عوام حضرت مولانا قاری محمد تنویر شاکر صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ خطاب فرمان گے، تو میں نہ چیز طالب علم مختصر وقت اندر تسا احباب دے سامنے چند گزارشات رکھنا چاہنا۔ دنیا دے اندر آج ہر انسان پریشان اور دکھی نظر آتا ہے۔ اگر کسی مزدور نو پوچھیا جائے وہ دے حال احوال پوچھے جان تو انسان بھی پریشان ہے، اور اگر کسی بزنس مین بڑے تو بڑے کاروباری انسان نو پوچھیا جائے تو وہ بھی آندا جناب بڑا پریشان ہے، کوئی حالات سمجھ نہیں آ رہے۔ تو اس مختصر وقت اندر میں انشاءاللہ الرحمن جو پریشانی دا حل اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے اور آمنہ دے لال علیہ السلام نے پریشانی دا حل دسے ہے، انشاءاللہ میں کوشش کرانگا کہ او تسا احباب دے سامنے بیان کراں۔ دعا فرماؤ اللہ منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا کہ بے شک اللہ ذوالجلال والاکرام اور اللہ دے فرشتے اے آمنہ دے لال علیہ السلام تے درود بھیج دے نے، اور نال ہی ایمان والیاں حکم فرمایا کہ ایمان والو تسی بھی آقا علیہ السلام تے درود پڑھیا کرو، میرے محبوب علیہ السلام تے درود پڑھیا کرو۔ اور اللہ ذوالجلال والاکرام نے اس درود دے اندر پریشانیاں دا حل رکھیا، اور ویسے بھی اگر کوئی بندہ مسلمان اللہ ذوالجلال والاکرام نے درود پڑھن دا حکم فرمایا، اگر کوئی انسان درود نہ پڑھے تو آقا علیہ السلام دی شان دے اندر کمی ہو سکتی نہیں، اور ساڑھے درود پڑھن نال آقا علیہ السلام دی شان دے اندر اضافہ بھی نہیں ہو سکتا، کیونکہ اللہ ذوالجلال والاکرام نے آقا علیہ السلام نو بڑیاں عزتاں اور شانہ دے نال ہم کے نار فرمایا۔ اسی درود اس واسطے پڑھنا ہے کہ اللہ ذوالجلال والاکرام سانو نیکیاں عطا فرمان گے۔ درود پڑھن دے اندر ساڈا ہی فائدہ ہے، اور آقا علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ ایک مرتبہ میری ذات گرامی تے درود پڑھ دے، اللہ ذوالجلال والاکرام اس بندے تے 10 رحمتاں دا نزول فرماندے نے۔ اور اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ سے ذرا غور فرمانا، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ ذوالجلال فرماندے نے میرے محبوب علیہ السلام جی اپنی زبان نبوت سے اعلان فرما دیو کہ اللہ ذوالجلال والاکرام اور اللہ دے فرشتے تواڈی ذات گرامی تے درود پڑھ دینے، اور نال ہی اللہ ذوالجلال نے حکم فرمایا یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ایمان والیو تسی بھی آقا علیہ السلام تے درود پڑھیا کرو، تسی بھی میرے محبوب تے درود پڑھیا کرو۔ جیڑا بندہ ایک مرتبہ آقا علیہ السلام دی ذات گرامی تے درود پڑھدا اللہ ذوالجلال والاکرام وہ دے 10 گناہ معاف کر دیندے نے۔ اللہ ذوالجلال اس بندے نو 10 نیکیاں عطا فرما دیندے نے، تے اللہ ذوالجلال والاکرام درود پڑھن والے بندے دے 10 درجے بلند فرما دیندے نے۔ اے درود پڑھن دیاں برکتاں نے تے اللہ ذوالجلال والاکرام نے درود دے اندر بڑیاں برکتاں رکھیاں نے۔ جڑا بندہ درود پڑھدا اللہ ذوالجلال دنیا تے بھی پریشانیاں دور کر دیندے نے، کل قیامت دیاں پریشانیاں تو بھی اللہ نجات عطا فرما دیں گے۔ آقا علیہ السلام دے کول ایک دیوانہ آیا، سیدنا ابی بن کعب رضی اللہ تعالی عنہ آکے عرضہ کردہ اللہ دے نبی جی میں جدوں دعا واسطے ہاتھ چکا اللہ دے پیارے نبی جی تواڈے تے کنہ کو درود پڑھا کہ اللہ دے پیارے نبی جی اپنے دعا دے 3 حصے کر لواں، یعنی 15 منٹاں دی دعا کرنی ہے تے اللہ دے پیارے نبی جی 5 منٹ تواڈی ذات گرامی تے درود پڑھا تے 10 منٹ میں اپنی ذات واسطے دعاواں کر لواں کہ اللہ دے نبی جی ٹھیک ہے۔ آقا فرماندے نے ہور زیادہ کر لیں تے بہتر ہے۔ آندہ اللہ دے پیارے نبی جی 2 حصے کر لیں نواں، ایک حصہ میں تواڈی ذات گرامی تے درود پڑھاں گا تے دوسرا حصہ اپنی ذات واسطے دعاواں کراں گا۔ اللہ دے نبی جی اے ٹھیک ہے۔ آقا فرماندے نے ہور زیادہ کر لیں تے بہتر ہے۔ آمنہ دے لال علیہ السلام تشریف فرمانے تے دیوانہ دا اللہ دے نبی جی میں تواڈی ذات گرامی تے درود ہی پڑھدا رہواں گا، اپنی ذات واسطے دعا کردا ہی کوئی نہیں۔ آقا علیہ السلام فرماندے نے او پیارے ابی بن کعب اگر تو اس طرح کر لیں گا تو سن لے اذن تکفا ہمکا ویغفر لک ذنبکا، اگر اس طرح کر لیں گا تو اللہ ذوالجلال تیریاں پریشانیاں دور فرما دیں گے، اللہ تیریاں پریشانیاں بھی دور فرما دیں گے تے اللہ ذوالجلال تیرے گناہ بھی معاف کر دیں گے۔ پریشانیاں کس طرح دور ہوندیاں نے؟ آقا علیہ السلام دی ذات گرامی تے درود پڑھیا کر، آقا دی ذات گرامی تے درود پڑھیں گا اللہ ذوالجلال تیریاں دنیا دیاں پریشانیاں دور فرما دیں گے، اللہ آخرت دیاں پریشانیاں بھی دور فرما دیں گے۔ ایک آن والا آیا، 2 ایک صحابی ہے، انہاں دا جناب ایک
یہودی دے نال جھگڑا ہو جاندا ہے، کیس میرے آقا دی عدالت دے اندر لے آیا جاندا ہے۔ اللہ دے پیارے نبی جی اے اٹھ میرا تے یہودی نے قبضہ کر لیا تے آقا علیہ السلام دی عدالت لگی ہے۔ اے کسے عام جج دی عدالت نہیں، کسے عام دنیا دے چیف جسٹس دی عدالت نہیں، اے تے آمینہ دے لال دی عدالت ہے تے تھے انصاف ہی انصاف ملدا ہے۔ میرے آقا علیہ السلام خاموش نے، اے یہودی چرب زبانے جلدی دے نال بولدا ہے، آندہ اللہ دے نبی جی اٹھ میرا فلاں منڈی تو میں خریدیا اینے پیسیاں دے نال خرید کے لے آیا وہاں۔ اللہ دے نبی جی اٹھ میرا تے ادھروں پاک پیغمبر دا صحابی ہے خاموشی دے نال کھڑا ہے تے آقا علیہ السلام منظر دیکھ رہے نے۔ آقا علیہ السلام نے ساریاں گلاں سنیاں اور اٹھ اپنے دیوانے دے حوالے کر دیتا ہے، اٹھ اپنے صحابی نو دے دیتا ہے، اور جا اٹھ تیرا تے لے کے چلا جا۔ یہودی شرمندہ ہو کے واپس چلا جاندا تے میرے پاک پیغمبر علیہ السلام آقا نے اس پروانے نو بلایا۔ آقا فرماندے نے صحابیہ اٹھ تیرا سی لیکن تو بولیا نہیں۔ او یہودی جھوٹا اپنیاں جناب صفائیاں پیش کردا رہیا، طرح طرح دیاں گلاں سناندا رہیا، لیکن تو حق تے سے خاموش رہیا، بولیا نہیں۔ تے صحابی کی عرض کر دینے، آندے نے اللہ دے پیارے نبی جی مینو بولن دی ضرورت ہی نہیں، او گلاں کردا رہیا تے میں تواڈی ذات گرامی تے درود پڑھدا رہیا ہاں۔ او گلاں کردا رہیا تے میں تواڈی ذات گرامی تے درود پڑھدا رہیا ہاں۔ مینوں یقین ہے کہ اس درود دی برکت نال اللہ ذوالجلال میریاں پریشانیاں دور فرما دین گے۔ درود پڑھیا کرو، اللہ ذوالجلال دنیا دیاں پریشانیاں دور فرما دیں گے۔ اور جدو قیامت دا دن ہوئے گا میں جناب قربان جاواں، کیسا قیامت دا دن ہوئے گا۔ اللہ ذوالجلال والاکرام نے اس قیامت دے دن دے نقشے اپنے قرآن دے اندر کھچے نے۔ اللہ ذوالجلال فرمان دے نے یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکارا وما هم بسکارا ولکن عذاب اللہ شدید۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہے ہیں جدو قیامت دا دن ہوئے گا، میدان محشر لگیا ہوئے گا، ماواں جناب تیار بچے سٹ دین گیاں، حمل ضائع ہو جان گے، ماواں حمل گرا دین گیاں۔ اللہ اکبر کبیرہ۔ اور ایک دن سیدہ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ اپنے حجرے دے اندر تشریف فرمانے تے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے کے آئے، دیکھے ماں جی عائشہ رو رہیاں نے۔ آقا علیہ السلام فرماندے نے ما یبکی کہ یا عائشہ، عائشہ کیڑی چیز نے تینوں پریشان کر دیتا، کیڑی چیز نے تینوں روا دیتا؟ تے ماں جی عائشہ عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی بس قیامت دا دن میرے ذہن دے اندر آیا تے عائشہ دیاں اکھاں ڈول پیاں نے۔
قیامت دا دن میرے ذہن دے اندر آیا، اکھاں ڈول پئیاں نے تے نال ہی ماں جی سوال کر دیاں نے، اللہ دے پیارے نبی جی ایک گل تے دسو نا کہ کل قیامت دا دن ہوئے گا، تسی اپنی زبان نبوت جو اعلان فرمایا کہ قیامت دے دن مرد بھی ننگے ہونگے، عورتاں بھی ننگیاں ہونگیاں۔ اللہ دے نبی جی کیا مرد عورتاں نو نہیں دیکھن گے، عورتاں مرداں نو نہیں دیکھن گیاں؟ تے آقا علیہ السلام فرما دے نے بولیے عائشہ کس طرح دی گلاں کرنی ہے، کس طرح دے سوال کرنی ہے؟ اس دن اللہ ذوالجلال اتنے غصے دے اندر ہونگے، کسے دی جرت نہیں ہوئے گی، کسے مرد دی جرت نہیں ہوئے گی کہ کسے عورت نو دیکھ لوے، کسے عورت دی جرت نہیں ہوئے گی کسے مرد نو دیکھ لوے۔ اللہ اکبر کبیرہ۔ اور کیسا منظر ہوئے گا جدو سورج سوا نیزے تے آ جائے گا، سورج آنکھ برساریا ہوئے گا، اور کوئی بد نصیب گٹیاں تک اپنے پسینے دے اندر ڈبیا ہوئے گا، کوئی گوڈیاں تک اور کوئی سینے تک اپنے پسینے دے اندر ڈبیا ہوئے گا، تو کوئی بد نصیب اپنے پسینے دے اندر ہی گوتے کھا رہا ہوئے گا۔ کس طرح دا منظر ہوئے گا؟ صاحب دل نے نقشہ کھچ دیتا، کوئی نہیں جے وارو بندا اس جند نمانی دا، کوئی نہیں جے وارو بندا اس جند نمانی دا، لگی آتے کٹ ملدا نہیں پانی دا، انج سامنے ایک حوض دس دا نبی حقانی دا، پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائیا، تے پینا نو پل جانا سکیاں پراواں نے، یاد نہیں کیتا پھر دوست آشناواں نے، روندا بچہ سٹ دیتا جان دیاں ماواں نے، پتر نو یاد نہیں کدھر گئی مائیا۔ اس طرح دا دردناک منظر ہوئے گا، اور اللہ ذوالجلال دی قسم ہے ہر بندہ پریشان ہوئے گا، ہر بندہ نفسی نفسی پکار رہا ہوئے گا، اتنا پریشان کن منظر ہوئے گا۔ اور اس جناب دردناک منظر دے اندر، اس میدان دے اندر کچھ ایسے خوش نصیب لوگ ہونگے جدو پریشانی دا منظر ہوئے گا، کچھ ایسے خوش نصیب لوگ ہونگے جنہاں نو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا ہاتھ تو پکڑن گے، اینا دے ہاتھ پکڑ کے اللہ دی جنت دا مہمان بنا دیں گے۔ ایک کیڑے خوش نصیب نے؟ آقا علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے جیڑا بندہ صبح دے وقت 10 مرتبہ میری ذات گرامی تے درود پڑھدا، اور اسی طرح شام دے وقت 10 مرتبہ میری ذات گرامی تے درود پڑھدا، کل قیامت دا دن ہوئے گا، میں اس بندے دے بازو تو پکڑاں گا تے اللہ دی جنت اندر لے جاواں گا۔ درود پڑھیا کر، اللہ ذوالجلال تیریاں دنیا دیاں پریشانیاں بھی دور فرما دیں گے، اور اللہ ذوالجلال کل قیامت دا دن ہوئے گا، اللہ تینوں کامیابیاں دے نال ہمکنار فرما دیں گے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی ذات گرامی کوئی عام نہیں، اللہ ذوالجلال بڑیاں رحمتاں عطا فرما دے نے۔ ایک روایت دے اندر
فرمایا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے من صلی علیہ واحدتا صلی اللہ علیہ عشرہ، آقا فرماندے نے جڑا بندہ ایک مرتبہ میری ذات گرامی تے درود پڑھدا اللہ ذوالجلال انہوں 10 رحمتاں عطا فرما دیندے نے، 10 رحمتاں مل جاندیاں نے۔ اور جڑا بندہ آقا علیہ السلام تے درود نہیں پڑھدا آقا فرماندے نے او بندہ بخیل ہے، او بندہ کنجوس ہے، جڑا میرا نام سن کے میرے تے درود نہیں پڑھدا، کیونکہ آقا تے اللہ ذوالجلال خود بھی درود پڑھ دینے اور اللہ دے فرشتے بھی درود پڑھ دینے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پڑھیا کرو، اللہ ذوالجلال والاکرام دنیا دیاں پریشانی میں دور فرما دیں گے، اور کل قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال تمام پریشانیاں تو بچا کے سانو جنت دا داخلہ عطا فرما دیں گے۔ اللہ ذوالجلال تو دعا ہے کہ جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب